حتیٰ کہ بعض جاہل لوگ اعتراض کرتے ہیں لو جی نبی پاک دے دور دے اندر تے اعراب کوئی نہیں سن قرآن تے زیراں زبراں تے ہے ہی کوئی نہیں سن، اے تے حجاج بن یوسف دے زمانے چ لگائیاں گئیاں نے، اے بدعت نہیں کی، حالانکہ دیاں زیراں زبراں بھی اللہ دی ذات نے نازل فرمائی۔ تسی آکھو گے جی دلیل کی کیڑی قرآن دی آیت چ لکھیا کہ زیراں زبراں بھی اللہ نے نازل فرمائی؟ سوال تے پیدا ہوندا نا۔ تے ایمانداری نال دسو نبی پاک جدوں نماز چ سورۃ فاتحہ پڑھدے سن بغیر زیراں زبراں تو پڑھدے سن، الحمد نو کی پڑھدے سن آپ؟ الحمد دی دال تے پیش پڑھدے سن آپ کے نہیں؟ الحمد دی الف تے زبر پڑھدے سن کے لام تے جزم پڑھدے سن کے نہیں؟ ہا تے زبر پڑھدے سن کے میم تے جزم پڑھدے سن؟ الحمد نو کیویں پڑھدے سن؟ جدوں آپ نے نماز دے اندر الحمد پڑھیا تے زیراں زبراں پڑھیاں گئیاں تے جدوں نبی پاک نے صحابہ نو قرآن لکھوایا کہ لکھو الحمدللہ رب العالمین، تو زیراں زبراں دیاں پھر نازل ہوئیاں کہ نہ؟ اللہ دی ذات نے دسیاں کہ نہ؟ نبی پاک نے پڑھیاں کہ نہ؟ وہ تے علیحدہ بات ہے، وہ لوگ عربی دان سن، انہاں نو اتے نشاندہی کرن دی ضرورت نہ رہی، صرف اے نہیں کوئی گل۔ بسم اللہ الرحمن الرحیم الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ۔ فرمایا کہ جنہ لوگاں نو اساں کتاب عطا کیتی، یتلونہ حق تلاوتہ، انہوں پڑھ دینے جس طرح کہ انہوں پڑھن دا حق ہے، او دے پڑھن دا حق ادا کر دے۔ قرآن تو پہلے بھی آسمانی کتاباں اللہ دی ذات نے نازل فرمائیاں، لیکن وقت دے نال نال آہستہ آہستہ وہ کتاباں ختم ہو گئیاں، پھر اللہ دی ذات نے قرآن مجید نو نازل فرمایا۔ قرآن مجید نو نازل فرما کے اللہ دی ذات نے اے دی حفاظت دا ذمہ خود اٹھایا، اور کس کس انداز نال اللہ دی ذات نے دیاں حفاظتاں فرمائیاں کہ اینو اتنا آسان بنا دیتا کہ مسلمان دے سینے دے اندر محفوظ کر دیتا۔ جوان تے جوان رہے، چھوٹے چھوٹے بچے قرآن دے حافظ، مرد تو مرد رہے لیکن چھوٹیاں چھوٹیاں بچیاں عورتاں قرآن دیاں حافظہ مسلمان دے سینے دے اندر محفوظ کر کے اللہ دی ذات نے دیاں حفاظتہ فرمائی۔ پھر اللہ دی ذات نے نو سوار والے دن نازل فرمایا، لیلۃ القدر دی رات نازل فرمایا، مہینہ رمضان دا رات لیلۃ القدر دی دن سوار دا۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھا گیا محبوب تسی سوار دا روزہ کیوں رکھ دے؟ فرمایا نمبر 1 ولدت فیہ، سوار دا روزہ میں اس واسطے رکھنا کہ اللہ دی ذات نے مینوں سوار نو پیدا فرمایا۔ نمبر 2 وَبُعِثْتُ فِيهِ، اللہ دی ذات نے مینوں مبعوث فرمایا یعنی کہ نبوت عطا فرمائی۔ نمبر 3 فرمایا وَأُنزِلَ عَلَيَّ فِيهِ، اللہ دی ذات نے سوار والے دن ہی میرے تے وحی نازل فرمائی۔ جبریل امین سب تو پہلی وحی سوار والے دن لے کے آئے، اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سب تو پہلی وحی اللہ دی ذات نے نازل کی تھی، سوار والے دن نازل کی۔ تو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس کتاب دا آغاز سوار والے دن ہویا، مینوں نبوت سوار والے دن ملی۔ تو اللہ دی ذات نے قرآن مجید نو نازل فرمایا، سب تو پہلی وحی آئی اقرا بسم ربک الذی خلق، سب تو پہلے سورت اللہ دی ذات نے سورہ اقرا نو نازل فرمایا، لیکن وہ اسی پڑھنے 3 سپارے دے اندر، پہلے سپارے دے اندر سب تو شروع تے سورۃ الفاتحہ۔ اللہ دی ذات نے سورۃ فاتحہ نو پہلے نمبر تے رکھوایا، آپ نے پہلے نمبر تے رکھوا دی، حالانکہ سب تو پہلی وحی جڑی ہے اقرا بسم ربک الذی خلق آئی، لیکن انہوں 3 سپارے دے اندر رکھوایا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے 3 سپارے دے اندر رکھوا دی۔ اس قدر قرآن دی حفاظت فرمائی کہ اس قرآن دی ترتیب بھی اللہ دے نبی نے اپنی مرضی نال نہیں لکھوائی،
اس قرآن دی ترتیب صحابہ نے اپنی مرضی دے نال نہیں لگائی، اس قرآن دی ترتیب مفسرین نے یا مسلمان نے اپنی مرضی دے نال نہیں لگائی، اے دی ترتیب بھی اللہ دی ذات نے خود آسمان تو نازل فرما۔ مگر ہاں تو صاحب ہی سنیا کہ جتھے جتھے جس موقع تے قرآن دی ضرورت پیش ہوندی رہی ہے اسے موقع تے جبریل قرآن لے کے آندے رہے، لیکن اللہ دی ذات نے دسیا کہ اللہ دے نبی اس چیز نو فلاں جگہ تے رکھوانا ہے، اس جگہ تے فلاں جگہ تے رکھوانا ہے، اے آیت فلاں صورت دی ہے، اے آیت فلاں صورت دی، اے صورت جڑی ہے فلاں سپارے دی ہے، اے صورت فلاں سپارے دی، ایک ایک چیز پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسی گئی، حتیٰ کہ بسم اللہ الرحمن الرحیم تک وضاحت کی گئی کہ انہوں صورت دے شروع تے رکھیا جائے۔ 113 صورتاں دے بارے فرمایا کہ شروع تے بسم اللہ لگا دیو، ایک صورت دے بارے نہیں فرمایا تو نبی علیہ الصلوۃ والسلام نے اس ایک صورت دے آغاز تے بسم اللہ نہیں لکھوائی۔ تو قرآن مجید دی سورت دی ابتدا تے بسم اللہ بھی اپنی مرضی دے نال نہیں لکھوائی گئی، یہ بھی اللہ دی مرضی دے نال لکھوائی گئی، اللہ دے حکم اور اللہ دے آرڈر دے مطابق لکھوائی گئی۔ جس سورت تے حکم ملیا اوتھے لکھوا دیتی گئی ہے، جس سورت دے شروع تے حکم نہیں ملیا نہیں لکھوائی گئی۔ 114 سورتاں نے 113 سورتاں دی ابتدا تے بسم اللہ لکھوا دیتی، لیکن سورت توبہ دی ابتدا تے نہیں لکھوائی، وہ بغیر بسم اللہ دے اس سورت دا آغاز کر دیتا گیا۔ آج تک اسی طریقے دے نال ہی مسلمان سورہ توبہ دا آغاز کردا براءۃ من اللہ، بسم اللہ تو نہیں کردا۔ لیکن ایک سورت ایسی ہے جہدے درمیان دے اندر بھی بسم اللہ آئی، وہ دے درمیان دے اندر بھی لکھوا دیتی، تو معلوم ہی ہویا کہ ایدہ ایک ایک حرف، ایک ایک نقطہ، ایک ایک چیز اللہ دی ذات دی طرف آئی، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لکھوائی، صحابہ نے لکھی، محدثین نے مفسرین نے محفوظ کی تھی اور ساڑھے تک پہنچی، اور یہ آج بھی اسی طرح ہی محفوظ ہے۔ حتیٰ کہ بعض جاہل لوگ اعتراض کرتے ہیں، لو جی نبی پاک دے دور دے اندر تے اعراب کوئی نہیں سن، قرآن تے زیراں زبراں تے ہے ہی کوئی نہیں سن، یہ تے حجاج بن یوسف دے زمانے چ لگائیاں گئیاں نے، یہ بدعت نہیں کی۔ جدو اہل حدیث علماء بدعت دے بارے ذرا وضاحت کرتے ہیں، پھر اگوں بے جا لوگ اعتراض بھی کرتے، حالانکہ دیاں زیراں زبراں بھی اللہ دی ذات نے نازل فرمائیاں، زیراں زبراں بھی اللہ دی ذات نے نازل فرمائیاں۔ تسی آکھو گے جی دلیل کی ہے، کیڑی قرآن دی آیت چ لکھیا کہ زیراں زبراں بھی اللہ نے نازل فرمائی؟ سوال تے پیدا ہوندا نا، دلیل تو پھر منگنی چاہیے نا۔ جدو کسی نے اعتراض جو کر دیتا کہ لو جی نبی پاک دے دور چ تے زیراں زبراں ہے ہی نہیں سن، تو ایمانداری نال دسو نبی پاک جدو نماز چ سورۃ فاتحہ پڑھتے سن بغیر زیراں زبراں تو پڑھتے سن؟ الحمد نو کی پڑھتے سن آپ؟ الحمد دی دال تے پیش پڑھتے سن آپ کہ نہیں؟ الحمد دی الف تے زبر پڑھتے سن کہ نہیں؟ لام تے جزم پڑھتے سن کہ نہیں؟ ہاں تے زبر پڑھتے سن کہ نہیں؟ میم تے جزم پڑھتے سن؟ الحمد نو کیویں پڑھتے سن؟ جدو آپ نے نماز دے اندر الحمد پڑھیا تے زیراں زبراں پڑھیاں گئیاں، تے جدو نبی پاک نے صحابہ نو قرآن لکھوایا کہ لکھو الحمدللہ رب العالمین، تو زیراں زبراں دیاں پھر نازل ہوئیاں کہ نہ؟ اللہ دی ذات نے دسیاں کہ نہ؟ نبی پاک نے پڑھیاں کہ نہ؟ وہ تے علیحدہ بات ہے، وہ لوگ عربی دان سن، انہاں نوں اتے نشاندہی کرن دی ضرورت نہ رہی، صرف اینی کو گل ہے کہ الحمدللہ رب العالمین انہاں دے سامنے سادہ انداز دے اندر لکھ کے رکھ دیو نا بغیر زیراں زبراں تو، تے انہاں نوں دے دیو، وہ بالکل اونج دا اونج ہی پڑھن گے۔ اور یہ سب تو بڑی اگر دلیل تساں دیکھنی، ساڈے کول حدیث دیاں کتاباں نے مدارس دے اندر پڑھائیاں جاندیاں نے، کسے حدیث دے اوتے اے زیراں زبراں نہیں لگیاں ہوندیاں، اور پھر باقاعدہ سانو سکھایا جاتا کہ اس زیر زبر نو پڑھن دا قاعدہ کلیہ فارمولہ قانون کی ہے، وہ طالب علم چند دنوں دے اندر ٹریننگ حاصل کر لیندا، پھر وہ بغیر زیراں زبراں تو لکھی ہوئی عربی حدیث زیراں زبراں سمیت ہی پڑھدا۔ کیوں جی کبھی کسی مولوی دے کولوں حدیث سنی جے جدے تے زیر زبر نہ ہوئے؟ سارے حدیث زیراں زبراں لا کے پڑھدے نے۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیوں جی زیراں زبراں آئیاں کہ جنہیں بھی حدیث پڑھ دے زیراں زبراں لا کے پڑھ، لیکن کتاب دے اتے کدرے بھی زیر زبر نہیں لگی۔
وہ سینے دے اندر ہی محفوظ ہے. اسی طرح صحابہ دے سینے دے اندر ہی زیر زبر محفوظ کر دیتی گئی. جدو نبی علیہ الصلوۃ والسلام نے بول کے قرآن سنا دیتا، پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جبریل دے نال رمضان دے اندر قرآن دا دور کرتے سن، پورے دا پورا قرآن. دور دا مطلب پتا کی ہوندا ہے؟ ایک قرآن پڑھدا تے دوسرا سندا. اللہ دے نبی پڑھ دے، جبریل سن دے، جبریل پڑھ دے، اللہ دے نبی سن دے، قرآن دا دور کر دے. ایمانداری نال دسو جڑا پورے دا پورا قرآن دا دور کیتا جاندا سی بغیر زیر زبر تو ہی ہو جاندا سی. بڑا جاہلانہ سوال. تو جی نبی پاک دے دور چ تے زیر زبر ہے ہی نہیں سر، اے قرآن تے لگی ہے اے بدعت نہیں. اور زیر زبر تو بغیر تے کوئی ماں دا لال قرآن پڑھ سکدا ہی نہیں. زیر زبر تو بغیر وہ قرآن پڑھ سکدا ہی نہیں. جدوں بھی پڑھنا زیر زبر دے نال ہی پڑھنا. وہ علیحدہ بات اتنے صفحے دے اتنے تسی نشاندہی کر دیو یا نہ کرو. نشاندہی تے کیتی ہے ساڈے پنجابی لوگاں اجمیاں واسطے، عرباں نوں تے ضرورت ہی کوئی نہیں. لیکن انہاں عرباں نوں ضرورت ہے جڑے اس چیز تو واقف ہی نہیں، بے علم. لیکن جنہ دے کول علم ہے انہاں نوں ضرورت نہیں. صرف ایک بے علم لوگاں واسطے اتنے نشاندہی کر دیتی گئی. چاہے لوگاں نے سمجھ لو جی ادوں زیرہ زبر ہے ہی نہیں سن. زیرہ زبر تو بغیر نہ نماز پڑھی جاندی نہ اذکار کیتے جاندے، حتیٰ کہ اللہ دا ذکر سبحان اللہ تک نہیں کیا جاتا. بھائی سبحان اللہ پڑھو، زیر زبر تو بغیر کیویں پڑھو گے؟ تو زیرہ زبر ادوں بھی ہے سن. نبی پاک نے بولیاں، صحابہ نے محفوظ کیتیاں. وہ وکری گل ہے انہوں نے اپنے سینے چ محفوظ کیتیاں، اتنے نشاندہی نہیں کیتی. اور بعد اندر حجاج بن یوسف دا جو زمانہ آیا ادوں نشاندہی کر دیتی گئی. تو یہ ایک ایک زیر زبر جڑی ہے منزل من اللہ آسمان کی طرف آئی. یہ وجہ بنی ایک مناظرہ آیا. ایک مناظرہ آیا، وہ کہنے لگا جی 10 پارے بکری کھا گئی، یہ قرآن اصلی ہے ہی نہیں. مسلمان کہنے لگے، مسلمان تو مراد اسی سنی حضرات، نہیں جی یہ قرآن پورے دا پورا محفوظ ہے، یہ ایک شے بھی کم نہیں. انہوں نے کہا یہ مناظرہ رکھ لو. مناظرہ رکھ لیا گیا. انہوں نے کہا چلو ای تو دلائل پیش کر. وہ پیا جبڑیاں ماردا رہا ادھر دیاں ادھر دیاں یہ وہ. تو جب مسلمان دی واری آئی، سنی عالم دی واری آئی، وہ کھڑا ہو گیا، کھڑا ہو کے پڑھدا الحمد للہ رب العالمین. وہ جڑا آندا سی نا 10 پارے بکری کھا گئی، وہ فٹافٹ کھلو گیا. آندا لوگو وہ انہوں تے قرآن دی پہلی آیت نہیں پڑھنی ہوندی، پہلی سورت نہیں پڑھنی ہوندی، اب کو قرآن غلط پڑھ چھڑیا سو. انہوں نے کہا اچھا چل ٹھیک. انہیں الحمدہ دی بجائے دوسری واری جان کے پڑھیا الحمد للہ رب العالمین. انہوں نے کہا ویکھو پھر قرآن غلط پڑھتا سو. انہیں پھر تیسری واری کیتا الحمدللہ رب العالمین. جب تیسری واری صحیح پڑھیا نا تو کہنے لگا تیری غیرت اینی گوارا نہیں کیتی کہ میں الحمدو دی بجائے الحمدہ پڑھ دیا تو کی صحابہ دے ہوندیا معاذ اللہ 10 پارے سارے غائب ہو گئے. تو تے مینوں پیش دی جگہ تے زبر نہیں پڑھن دیتی، وہ پیش دی جگہ تے زیر نہیں پڑھن دیتی، تو کی معاذ اللہ صحابہ دے ہوندیا 10 پارے غائب ہو گئے. تو اس واسطے یہ ایک ایک زیر ایک ایک پیش یہ شروع تو ہی چلتی آ رہی، کوئی بھی شدت نہیں. وہ وکری گل ہے اتنے صفحے تے نشاندہی کر دیتی جائے یا نہ کیتی جائے. تو ایک کتاب اللہ دی ذات نے دی حفاظت فرمائی. اور قرآن دا معنی کی ہے کہ ایسی کتاب جڑی بار بار پڑھی جاتی، بار بار پڑھی جاتی. تساں نعت سنیے، دنیا دیاں سفراں تو بندہ اک وی تے جاندا ہے، دنیا دیاں سفراں تو بندہ تھک وی تے جاندا ہے، پر سفر مدینے دا ہر وار بڑا سونا. وہ کہنا کہ چاہتا کہ جنی واری مرضی مدینے دا سفر کرو بندہ اکدا ہی نہیں، تھکدا ہی نہیں. ایک قرآن بھی ایسی کتاب ہے بندہ بار بار پڑھدا جائے، نہ اکدا ہے نہ تھکدا ہے. جنی واری پڑھدا یہ وکھرا ہی لطف حاصل ہوندا ہے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو اینو پڑھن دا حق ادا کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.